خاتمہ بالایمان کرے۔ کہ جو بچ گئی زندگی، دل آہدے تیری نعت سنیندیاں نبھ جاوے۔ اگلا فقرہ سننا اے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جاوے۔ شعر سماعت کرنے، خوبصورت شعر۔ کہ کیا جبرائیل، کیا جبرائیل اس سوہنے نوں، کیا جبرائیل اس سوہنے نوں، اس سوہنے تے من موہنے نوں ہکو سک ہے، ہکو سک ہے عربی چن ماہیا، تیرے پیر چمیندیاں نبھ جاوے۔ ہکو سک ہے عربی چن ماہیا، تیرے پیر چمیندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جاوے۔ شعر سماعت کرنا اے، انتہائی خوبصورت شعر۔ مولا علی سرکار دا نماز عصر والا واقعہ ذہن چ رکھنا اے اور شعر سماعت کرنا اے کہ علی آکھیا، علی آکھیا، عصر میں واری اے۔ علی آکھیا، عصر میں واری اے، تیری ذات جو ڈھیر پیاری اے۔ علی آکھیا، عصر میں واری اے، تیری ذات جو ڈھیر پیاری اے۔ میری گودی وچ تیرا سر ہووے، تینوں یار سمیندیاں نبھ جاوے۔ میری گودی وچ تیرا سر ہووے، تینوں یار سمیندیاں نبھ جاوے۔ اور اس کلام دا حاصل کلام شعر اور اس کلام دا آخری شعر۔ اس بعد انشاءاللہ اک کلام دا حکم اے، اوہی پڑھنا انشاءاللہ، فیر اجازت۔ شعر سماعت کرنا، انتہائی خوبصورت شعر۔ کہ کیا پاک صدیق نے، کیا پاک صدیق نے غار روئے، کیا پاک صدیق نے غار روئے، ہک میں ہوواں، ہک یار ہووے۔ کیا پاک صدیق نے غار روئے، ہک میں ہوواں، ہک یار ہووے۔ سپ ڈنگ مارے بھاویں لکھ واری، ڈنگ یار جھلیندیاں نبھ جاوے۔ سپ ڈنگ مارے بھاویں لکھ واری، ڈنگ یار جھلیندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جاوے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اک دفعہ سرکار دی بارگاہ وچ درود پاک پڑھ لو، صلی اللہ علیہ۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔